فدخل معه ثم جاءت فاطمة رضي الله تعالى عنها فأدخلها ثم جاء علي رضي الله تعالى عنه فأدخله ثم قال إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدیق باپ دی صدیقہ بیٹی سیدہ عائشہ تو صدیقہ فرماندیاں اے نہ لو تے کئیاں دے چہرے دے بل فیوز ہو بالکل اڑ جاندے کئی تے برمل آ جاندے نے اسی عائشہ نو ماں نہیں مندے میں آکھیا نہیں مندا تے کھا خصماں دا سر عائشہ ام الکافرین نے عائشہ ام المنافقین نے عائشہ ام المرتدین نے عائشہ ام المومنین تے مومن کل بھی ماں من دے سن مومن آج بھی ماں من دے. ام المومنین فرماندیاں نبی پاک نے چادر لئی سی مولا کائنات علی المرتضیٰ آئے زہرہ پاک اس چادر دے تھلے تشریف فرماؤیاں امام حسن آئے امام حسین پاک آئے میرے نبی نے اس ویلے فرمائی یا اللہ اے میری اہل بیت ہے اے میری اہل بیت ہے اے او روایت ہے کہ جدے اتے سجنہ دے مذہب دی بنیاد ہے. میں صرف ایک سوال پوچھنا چاہنا مینوں اے دسو کہ نبی پاک نے نفوس قدسیہ نو چادر دے تھلے کنی دیر رکھے ہیں چادر دے تھلے کنی دیر لے ہیں تُسی جنی دیر بھی آنکھو اسی منن آستے تیارا سٹیج تو لے کے او اینڈ تک جننے بندے بیٹھے ہو اندازہ نہ جائے ہو ٹوٹے پھوٹے لفظہ تے غور کریو گل سمجھے چاہے تے پھر رب دی پاکی ضرور بولے آجے کنی دیر چادر دے تھلے نبی پاک نے لے ہیں 10 منٹ آدھا گھنٹہ 1 گھنٹہ 2 گھنٹے 10 گھنٹے رکھیا کنی دیر ہے تُسی جنی دیر بھی آنکھو اسی منن آستے تیارا پر ایک گل سانو بھی سمجھا دیو بیلیو جنہاں نو نبی 5 منٹ لئی چادر دے وچ لئے انہاں نو تے من دے ہو 14 صدیاں بیت گئیاں جنہاں نو آج تک گنبد دی چھت تھلے رکھے ہیں انہاں نو کیوں نہیں من دے سرکار کا دربار نہیں دیکھ رہے کیا دربار میں دو یار نہیں دربار میں دو یار نہیں دیکھ رہے کیا اے او دربار ہے جتے آج بھی تشریف فرمانے اللہ کریم اس پاک دردی حاضری سب نو نصیب فرمائے. میرے آقا نے فرمایا من زارہ قبری واجبت لہو شفاعتی من زارہ قبری واجبت لہو الجنہ فرمایا جن نے میری قبر دی زیارت کی تھی وہ دیتے میری شفاعت واجب جن نے میری قبر دی زیارت کی تھی وہ دیتے جنت واجب. علماء فرمان دے آج قبر رسول نظر نہیں آندی آج یا گنبد نظر آندہ یا جالیاں نظر آندیاں نہیں اے فضیلت انہاں نو ویکھن دی بھی ہے جرا گنبد نو ویکھے ہو بھی جنتی جرا جالیاں نو ویکھے ہو بھی جنتی. میں تو اڑے کو پوچھنا چاہنا خواجہ شاہ سلیمان توسوی رحمت اللہ تعالیٰ لے دے قرب و جوار جرہن والے لوگوں میں اینی گل دسو تو اڑے تونسا شریف کو 2-4 بندے نکل کے حرم نبی تے جا کے باہر کھلو کے مصطفیٰ دے گنبد نو ویکھن تے او تے جنتی ہے ایمانداری نال دسیو باہر کھلو کے گنبد نو ویکھن والا جنتی ہے اندر لیٹن والے دا کی مقام اور مرتبہ ہوئے گا اور جرا باہر کھلو کے گنبد نو ویکھے او تے جنتی تے بھائی جرے اندر لیٹے نے انہاں دا کی مقام اور مرتبہ ہوئے گا. اور سجنوں اسی سنیاں اسی نبی پاک دے اصحاب نو بھی سلام کرنے ہیں اسی مصطفیٰ دی آل نو بھی سلام کرنے ہیں.